کنہاں بندیاں نے سیکنڈ راؤنڈ پڑھنا اے یا اوہ کی فیصلہ کردے نیں، آ رہے نیں۔ اودوں پہلے جناب میں اپنے پیارے دوست فیاض احمد صاحب اگے گزارش کراں گا کہ بلھے شاہ دا کلام تہاڈے سامنے پیش کرن۔ انشاءاللہ ایہہ جدوں بلھے شاہ دا کلام اپنے مخصوص انداز نال پیش کرن گے تے تسی جھوم اٹھو گے۔ لو جی، محفل نوں جھوم جانا چاہیدا اے۔ جناب، ٹائم بہت شارٹ اے۔ فیاض بھائی، مختصر کم دے وچ تسی وڈا کم کرنا اے، مینوں پتہ اے۔ لو جی، تہاڈے سامنے فیاض احمد قصوری، فیاض خان قصوری، بہت بڑا نام جی، جناب فیاض صاحب۔ لا دیو بھائی، ٹائم نہیں ہیگا۔ لگ جائے گا؟ اچھا، چلو۔ میں بڑی محبت دے نال لاواں گا۔ شکریہ جناب موٹیویشنل سپیکر رانا ادریس صاحب اور چیف گیسٹ جناب محمد ایوب صاحب، ایڈووکیٹ محمد ایوب، بہت دور آئے ہوئے نارووال توں۔ بہت شکریہ چیف گیسٹ صاحب۔ روئے والیاں دے نال لا۔ بابا لبھے شاہ۔ ساریاں ٹلیاں۔ بہت شکریہ جی۔ ایویں ہی گل جی۔ ایہدی ہس ہوش ہو کے کر۔ بس ٹائم۔ اج کم سوادی کر دینا۔ کلام پسند بہت کیتا۔ کیا بات۔ میں تے بہت شکریہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پڑھ پڑھ علم تے عالم ہویو، تے کدی اپنے آپ نوں پڑھیا ای نہیں۔ ایویں روز شیطان نال لڑنا اے، او کدی نفس اپنے نال لڑیا ای نہیں۔ بلھے شاہ اسمانی اڈدیاں پڑھنا اے، او جیہڑا گھر بیٹھا اے اوہنوں پھڑیا ای نہیں۔ جیسی صورت عین ہے ویسی صورت غین، اک نقطے دا فرق ہے، ایویں بھلی پھرے کونین۔ میں کینوں کینوں دساں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں۔ اٹ کھڑکے دکڑ وجے تتا ہووے چلھا، اٹ کھڑکے دکڑ وجے تتا ہووے چلھا۔ آؤن فقیر تے کھا کھا جاون، آؤن فقیر تے کھا کھا جاون، راضی ہووے بلھا۔ میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں۔ نہ ٹوپی دی، نہ جھگے دی، نہ کالے دی، نہ بگے دی، نہ ٹوپی دی، نہ جھگے دی، نہ کالے دی، نہ بگے دی۔ مرشد سانوں گل سمجھائی، مرشد سانوں گل سمجھائی، لا الہ توں اگے دی۔ میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں۔ چل بلھیا چل اوتھے چلیے جتھے وسدے انھے، چل بلھیا چل اوتھے چلیے جتھے وسدے انھے۔ نہ کوئی ساڈی ذات پچھانے، نہ کوئی ساڈی ذات پچھانے، نہ کوئی سانوں منے۔ میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں۔ بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلا رائیاں۔ من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلا رائیاں۔ آلِ نبی اولادِ علی نوں توں کیوں لیکاں لائیاں؟ آکھیا بلھے عشق دی ریتاں کسے دی سمجھ نہ آئیاں۔ جیہڑا مینوں سید آکھے دوزخ ملن سزائیاں۔ جیہڑا مینوں آکھے ارائیں، جیہڑا مینوں آکھے ارائیں، جنت پینگھاں پائیاں۔ میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کینوں کینوں دساں ایہہ راز دیاں گلاں۔ ٹائم دی کمی دی وجہ توں آخری شعر پیش کر رہیا۔ رب رب کردیاں بڈھے ہو گئے ملاں پنڈت سارے، رب رب کردیاں بڈھے ہو گئے۔ ملا پنڈت سارے۔ رب دا کھوج کھراں نہ لبھیا، کر کر سجدے ہارے۔ رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے۔ بلھے شاہ رب اوہنوں ملسی، بلھے شاہ رب اوہنوں مل، جیہڑا یار توں تن من وارے۔ میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں، میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں۔ وچ مسیت نماز گزارے، جا بت خانے وڑدا۔ بھائی وچ مسیت نماز گزارے، جا بت خانے وڑدا۔ بھائی جدھر ویکھاں اودھر توں ایں، سبھ دی سنگت کردا۔ نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں، نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں۔ بھائی شرع دے دروازے اچے، راہ فقیراں موری۔ بھائی شرع دے دروازے اچے، راہ فقیراں موری۔ بھائی ملا پنڈت لنگھن نہیں دیندے، جو لنگھیا ای سو چوری۔ نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں، نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں۔ بھائی چٹی چادر لا چھڈ کڑیے، پین فقیراں لوئی۔ نی چٹی چادر لا دے کڑیے، پین فقیراں لوئی۔ نی چادر نوں نیں داغ ہزاراں، لوئی نوں داغ نہیں کوئی۔ نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں، نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں۔ بھائی جے توں بننا اے غازی تے ہتھ وچ پھڑ تلوار، بھائی جے توں بننا اے غازی تے ہتھ وچ پھڑ تلوار، بھائی پہلوں رنگڑ مار کے تے پچھوں کافر مار۔ نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں، نی میں کیہنوں کیہنوں دساں ایہہ راز دیاں گلاں۔ بھائی ملا تے مسالچی تے دوویں اکو چت، ٹھاکر مان روپئیے والا نہ بن وڈے بگے۔ بھائی ٹھاکر مان روپئیے والا نہ بن وڈے بگے۔ بھائی کھوٹا کھرا پرکھیا جاویں بھاویں صرافاں اگے۔ میں کیہنوں کیہنوں دساں راہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ ویر جی، گل ایہہ آ کہ میری طبیعت بڑی خراب آ تے ایتھے اک نا اوہ ساڈا وڈا بھرا بیٹھا وا، تاں دو کو شعر اعظم چشتی دے، بس دو کو ای۔ ہاں، بس، کیونکہ طبیعت بڑی خراب اے، میرے کول بولیا نہیں جان ڈیا جی۔ بہہ جاؤ شاہ جی۔ دنیا وچ محبوب ہزاراں، میرے یار دا وکھرا ای ناز اے۔ جس دے حسن جمال دا شورا اساں سنیا ای دور دراز۔ ولیاں دا سرتاج کہاوے، نبی پاک دا محرم راز اے۔ اعظم او لجپال اساڈا، جیہدا نام غریب نواز اے۔ کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں۔ کوئی نہ سمجھیا دکھڑا دل دا تے نہ پچھیا ای کسے زبانوں۔ اودوں یاد کرے گی دنیا جدوں ٹر گئے اس جہانوں۔ اعظم فیر نہیں واپس آؤنا، او جیہڑا نکلیا ای تیر کمانوں۔ بابا جی، آ نا، آ تہاڈی خدمت۔ گل تے سن، آکھیا گل سن۔ یار نہیں، پیسے کی؟ دلبر، نہیں، نہیں، نہیں۔ آخری شعر، آخری شعر دے بعد۔ ملک صاحب میرا حاجی بھرا، اوہ ٹوپی والا، تینوں سپیشل سنن واسطے آیا اے۔ سر، اوہ انسان تہانوں سنن آیا اے۔ صرف 5 منٹ تسیں مزید پڑھ لو، تہاڈی مہربانی۔ 26 صفر ہو گئی آ تے تے صرف 5 منٹ پڑھ دو، اوہ توں بعد جیویں تہاڈا دل چاہے گا۔ اوہ اوہناں دی فیر بہہ کے سنو۔ بہہ کے سننے آں، چلو تسیں پڑھو۔ سپیشل فرمائش اے سر۔ نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نئیوں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیتیاں باجھ نہیں جانا۔ میرے کول بولیا نہیں جان ڈیا، یقین منو، نہیں تے میں لو جی، ڈاکٹر صاحب ساڈے ویر نیں وڈے تے نالے محفل دی ساڈے دی اج دی شان نیں اوہ، صدارت اے اوہناں دی، ڈاکٹر محمد امین تھیہ شیخم توں۔ تے اک نا سرکار دی کچہری چ بیٹھے جے لجپال بابا بلھے شاہ شہنشاہ دی چ اک نعرہ بلند کرنا جے تے فیر آپاں کلام سننا اے۔ نعرہ حیدری! جس دی مثل مثال نہ کوئی، اوہ تاں اکو ای ذات شبیر اے۔ حسبوں نسبوں عرباں اعلیٰ اساں منیا ای جگ دا پیر اے۔ سیرت ساری پاک نبی دی اتے متھیوں بدر منیر اے۔ اعظم شکل حسین سخی دی، نری حیدر دی تصویر اے۔ تن دن دے تریائے بیٹھے، ہوئیاں سب دیاں خشک زباناں۔ فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا، اوہ وچ کربل دے میداناں۔ آخری شعر، میرے کول نہیں بولیا جان ڈیا۔ ہاں، تہاڈی مہربانی اے۔ مٹی وچ شہزادے رل گئے، ویکھ کم قضا قدر دے۔ اج اوہناں دا یار نہ کوئی، جیہڑے دردی نوبشر۔ نانے دے اسلام دی خاطر قیصر قربانی کردے۔ اعظم گھٹ پانی نوں ترسن، اوہ جیہڑے مالک حوض کوثر دے۔ آخری شعر، میرے نال رل کے آمین آکھنا اے۔ اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب فرمائے۔ یقین منو، آہ جیہڑے دو کو بول ایہہ وی نہیں بولے جانے۔ ایہہ اک عشق آ، شوق آ۔ تو میری سرکار فرماؤندے نیں، یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، اوہ سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تیز کرم کماویں، اوہ ایہنوں یار دی دید کرا دے۔